منگو دعا ماشاءاللہ نے منگو دعا ماشاءاللہ انج دا نصیب ہووے منگو دعا ماشاءاللہ مل کے پڑھ لو منگو دعا ماشاءاللہ انج دا نصیب ہووے آوے جے موت مینوں آوے جے موت سانو سونا قریب ہووے منگو دعا ماشاءاللہ انج دا نصیب ہووے آوے جے موت مینوں آوے جے موت سانو سونا قریب ہووے منگو دعا ماشاءاللہ انج دا نصیب ہووے کی پوچھ دیو میرے تو سونے دیاں عطاواں کی پوچھ دیو میرے تو جی کی پوچھ دیو میرے تو سونے دیاں عطاواں جنوں خیر پاوے سونا جنوں خیر پاوے سونا مل کے پڑھ لو جنوں خیر پاوے سونا نہ کدی غریب ہووے منگو دعا ماشاءاللہ انج دا نصیب ہووے جدوں وچی قبر دے سونا آکے قدم ٹکاوے جدوں وچی قبر دے سونا آکے قدم ٹکاوے قدماں تے ڈھے پواں میں قدماں تے ڈھے پواں میں قدماں تے ڈھے پواں میں منظر عجیب ہووے منگو دعا ماشاءاللہ انج دا نصیب ہووے آوے جے موت مینوں آوے جے موت سانو سونا قریب ہووے منگو دعا ماشاءاللہ انج دا نصیب ہووے علی دا ذکر حرامی نہ کردہ ہے نہ وہ ذکر سندہ ہے اے حلالیاں دے حصے وچ تے مومنہ دے حصے وچ میں حدیث دے حوالے نال گل کردہ پیا زبانی بات نہیں مومن تے منافق دی پہچان یہ مومن اور منافق دی پہچان یہ کہ علی دا ذکر ہووے جن دا دل خوش ہووے وہ مومن ہے جیڑا سڑ جائے وہ منافق ہے حضرات محترم وقت چونکہ بہت کم میں انتہائی شارٹ کر کے ایک واقعہ مولا علی دی ولادت دا اور ایک واقعہ حضرت مولا علی دی سخاوت دا اور ایک واقعہ حضرت علی المرتضیٰ دے علم دا اور ایک واقعہ
آپ دے مقام اور مرتبے دا بس ایک ایک گل کر کے اپنے ٹائم دے اندر موضوع نو مکمل کرنے دی کوشش کرانگا، کیونکہ میرا عقیدہ ہے علی دی ولادت بھی اعلیٰ، علی دی سخاوت بھی اعلیٰ، علی دی تلاوت بھی اعلیٰ، علی دی شجاعت بھی اعلیٰ، علی دی ولادت بھی اعلیٰ اور علی دی شہادت بھی اعلیٰ۔ ذرا گج کے کہہ دو سبحان اللہ۔ آج ذرا بول دیا رہنا ہے، ذرا اونچی آواز نال کہہ دو سبحان اللہ۔ علی دی ولادت بھی اعلیٰ، علی دی شہادت بھی اعلیٰ۔ کائنات دے اندر کوئی ایسی ہستی نہیں جن دی ولادت خدا دے گھر دے اندر ہوئے، یا جن دی پیدائش جن دا جمنا اللہ دے گھر دے اندر ہوئے، نہ غوثاں دے اندر، نہ کتبہ دے اندر، نہ ولیاں دے اندر، نہ پرہیزگاراں دے اندر، زمانے دے اندر کوئی ایسی ہستی نہیں جن دی ولادت خانہ کعبہ وچ ہوئے تے شہادت خدا دے گھر مسجد دے اندر ہوئے۔ بلند بانا، بلند بانا، بلند بانا۔ اچھا یہ پہلے نعرے تے توڑا اے حال ہے تے اگے جا کے کی حال بنے گا توڑا؟ انہیں نال تسی بہ گئے ہو، زور لاؤ، اللہ بہتر کرے گا۔ اے بڑا مقدس دن ہے اور چوتھا جمعہ ماہ رمضان المبارک دا، ذرا گج کے کہو نا سبحان اللہ۔ آج تساں تقریر کروانی ہے میرے کو، میں چونکہ کل 2 تقریراں کیتیاں نے تے اس وجہ تو ذرا گلے تے بھی اثر ہوئے ہے۔ میں عرض کرنا پیا علی دی ولادت بے مثال، کہہ دو سبحان اللہ۔ حضرت مولا علی شیر خدا آپ دی والدہ محترمہ فاطمہ بنت اسد فرماندیاں نے میں خانہ کعبہ دا طواف کرتی پئیاں، اللہ تعالیٰ ساریاں نو خانہ کعبے دا طواف نصیب فرمائے۔ فرماندیاں نے میں کعبے شریف دا طواف کرتی پئیاں، توجہ خانہ کعبہ دا طواف کرتی پئیاں۔ آپ فرماندیاں نے جدو 4 پھیرے مکمل کیتے، چونکہ 7 پھیرے مارنے ہوندے نے کعبے دے طواف مکمل ہوندہ ہے۔ فرماندیاں نے جدو میں 4 چکر مارے میں نے انج محسوس ہویا جی میں میرے بچے دی ولادت ہونے والے ہیں۔ فرماندیاں نے میں چھیتی نال طواف مکمل کرنا چاہنیاں تے گھر جانا چاہنیاں۔ جدوں میں گھر جان دا ارادہ کیتا، خدا دے گھر وچوں نکل کے اپنے گھر جان دا ارادہ کیتا، کیونکہ مسجداں وچ تے بچے نہیں نہ پیدا ہوندے، مسجد تے پاک گھر تے پھر خانہ کعبہ خدا دا گھر، ان طاہرا بیتیا للطائفین والعاکفین والرکع السجود، اللہ دا گھر خانہ کعبہ جڑا اللہ نے پاک اور صاف بنایا ہے، اور او کعبہ جنوں تو تے میں ویکھیے اللہ گناہ معاف فرما دیندا۔ تے خدا دا گھر پاک ہے تے پاک کرن واسطے خدا دا گھر ہے۔ فرماندیاں نے مینوں خیال آیا فاطمہ اس گھر دے اندر خدا دے گھر دے اندر بچہ نہیں پیدا ہونے دے، تو اپنے گھر چلی جا۔ فرماندیاں نے جدوں میں سوچیا، میں سوچ دی پئیاں، خیال کر دی پئیاں کہ میں اپنے گھر دی طرف لوٹ جاواں، اپنے گھر چلی جاواں، خدا دے گھر وچوں چھیتی نکل جاواں۔ آواز آندی ہے نی فاطمہ نی فاطمہ آج اپنے گھر نہیں جانا، یا اللہ کیوں میرے ال بچہ ہون والا ہے، میرے ال پیدائش ہون والی ہے، ولادت ہون والی ہے، مینوں تکلیف شروع ہو گئی ہے جڑی کہ بوقت ولادت ہوندی ہے۔ حضرت فاطمہ فرمادیاں نے علیہ میں خیال کر دی پئیاں کہ میں خدا دے گھر وچوں چھیتی نکلا۔ آواز آئی فاطمہ اج تیرا لال میرے گھر دے اندر پیدا ہوئے گا، اج تیرا لال میرے گھر دے اندر پیدا ہوئے گا۔ حضرت فاطمہ بنت اسد فرماندیاں نے میں بڑی حیران نالے خوف زدہ ہو گئی، ڈر گئی کہ خدا دے گھر کیویں بچہ پیدا ہوئے گا، خدا دے گھر دے اندر کس طرح میرا بچہ پیدا ہوئے گا۔ اے تے پاک گھر ہے، جدوں بچہ ہو جاوے 40 دن تک بی بی مسجد وچ نہیں جا سکتی، نماز نہیں پڑھ سکتی، قرآن نو چھو نہیں سکتی، اے خدا دا گھر خانہ کعبہ۔ فرماندیاں نے میں سوچ دی پئیاں، آواز آئی نی فاطمہ قریب آ جاؤ۔ حضرت فاطمہ فرماندیاں نے میں ڈر دی خدا دے گھر دے قریب ہوئی، آواز آئی تو بے خوف آ جا ذرا خوف کھا نہیں، تو بے خوف آ جا ذرا خوف کھا لے۔
تو بے خوف آ جا ذرا خوف کھا لے تو بے خوف آ جا ذرا خوف کھا لے تو ہے درد ماں ہے تو عیسیٰ دی ماں لے حضرت فاطمہ بنت اسد فرماندیاں نے خدا دے گھر وچوں آواز آئی فاطمہ اندر آ جا خانہ کعبہ دے اندر خانہ کعبہ شریف دے اندر فرماندیاں نے میں اندر داخل ہوئی خدا دے گھر دے اندر داخل ہوئی مولا مشکل کشا دی ولادت ہو گئی مولا علی دی ولادت ہو گئی حضرت علی پیدا ہو گئے آپ فرماندیاں نے میں جدوں علی دے چہرے ول ویکھیا اتنا حسین و جمیل چہرہ اتنا خوبصورت اللہ نے مینوں لال دیتا ہے لیکن جدوں میں اکھاں ول غور کیتا حضرت علی دیاں اکھاں بند نے حضرت فاطمہ فرماندیاں نے ایک دن بھی بند رہیاں دوجے دن بھی بند میں پریشان ہو گئی اے فاطمہ لگتا ہے بچہ نابینا پیدا ہویا ہے اللہ نے لال تے بڑا ہی سونا دیتا ہے لیکن اکھاں کوئی نہیں نابینا پیدا ہوئے نے جدو تیسرا دن ہویا امام الانبیاء تشریف لے آئے میرے نبی آئے جدو میری سرکار آئے نا تے حضرت فاطمہ بنت اسد حضرت علی دی والدہ محترمہ فرماندیاں نے میں عرض کی تھی سونیا اللہ نے لال تے بڑا ہی سونا دیتا ہے لیکن اکھاں نہیں کھولتا لگتا ہے اکھاں کوئی نہیں اکھاں نہیں کھولتا نابینا پیدا ہوئے نے میرے آقا نے فرمایا فاطمہ اُرے مینو دے مینو چکا مینو دے سرکار نے حضرت مولا علی نو ہتھاں تے اٹھایا تیرے تے میرے لجپال نبی نے محمد کریم نے جدو ہتھاں تے اٹھایا حضرت علی نے فوراً اکھاں کھول دیتیاں نے فوراً اکھاں کھول دیتیاں جدو اکھاں کھولیاں میرے آقا جدو مولا علی جوان ہو گئے فرمایا علی ماں نو بھی تڑپائے باپ نو بھی تڑپائے فکر مند ہو گئی ماں بھی کہ بیٹے دی اکھاں کوئی نہیں علی اکھاں کیوں نو کھولیاں تیری ماں بھی پریشان تیرا باپ بھی پریشان عرض کی تھی سونیا میرا دل چاہندا سی کہ میں کعبے وچ پیدا ہویا تے پہلی نظر اٹھاواں تے چہرہ مصطفیٰ تے پوے توجہ میرے صاحبو علی خانہ کعبہ دے اندر پیدا ہوئے نے تے کعبہ گھر خدا دا ہے بولو گھر ہے بولو گھر ہے خدا دا ہے لیکن اسے گھر دے اندر بت پرستاں نے بت سجائے ہوئے نے یا اللہ تیرا گھر تے صاف کیوں نہیں کروایا فرمایا انتظار کیتا جا رہا سی نبی آوے یا علی آوے نبی آوے یا علی آوے پھر ایک وقت آیا جدو مکہ فتح ہویا تو میرے آقا صلی اللہ علیہ وسلم توجہ میرے آقا کریم نے فرمایا اے میرے صحابہ عرض کی تھی جی سونیا فرمایا دو شخصاں نو بلاؤ دو بندیاں نو بلاؤ عرض کی تھی سونیا کنو کنو بلائیے فرمایا ایک حبشی بلاؤ ایک عربی بلاؤ ذرا گج کے کہہ دو سبحان اللہ توجہ نال کہہ دو سبحان اللہ فرمایا ایک حبشی بلاؤ ایک عربی بلاؤ سونیا حبشی بھی بڑے تو اڈے غلام کملی والیا تے عربی بھی بڑے ابو بکر بھی عربی عمر بھی عربی عثمان بھی عربی سونیا کیڑا حبشی بلائیے کیڑا عربی بلائیے میرے آقا نے فرمایا حبشیہ وچوں بلال بلاؤ عربیہ وچوں علی بلاؤ
میرے آقا نے فتح مکہ دے موقع تے ارشاد فرمایا 2 بندیاں نو بلاؤ، حالانکہ 10,000 دا لشکر سرکار خود مدینے چو لے کے آئے سن، 10,000 آدمی تو مدینے چو، 2,000 رستے چو ملے، 12,000 تو میرے آقا دے نال لشکر دی صورت چاہیا ہے، لیکن جدوں بلانے دی واری آئی، توجہ گٹی والیو، فیصلہ آباد والیو، میری بات غور نال سنو اور دل دے کنا دیاں کھڑکیاں کھول کے سنو، میرے آقا نے ہزاراں دے لشکر وچوں، ہزاراں دی تعداد وچوں فرمایا 2 بندے بلاؤ، سونیا کیڑا کیڑا؟ فرمایا ایک حبشی بلاؤ، ایک عربی بلاؤ۔ نہیں تسی ایمانداری نال نہیں سبحان اللہ گیا، جنہ میں زور لاندہ پیا رب کعبہ دی قسم ہے میرا روزہ ہے، ہن تے یقین ہو گیا، تو کہیں سمجھتے ہوندے نے بھائی ممبر تے بیٹھ کے مولوی انہیں زور لاندا ہے، پتہ نہیں اندا روزہ ہے کہ نہیں ہے، روزہ ہے میرا، تو اس واسطے جی میرا روزہ ہے تے میں بولیا نہیں نہ مردہ تے موت تو انہوں بھی نہیں ہوندے، کہہ دو سبحان اللہ۔ نالے گل سنو سبحان اللہ، جنتیاں دی بولی ہے، جنتیاں دی بولی ہے، جڑے جنتی ہونگے جنت سبحان اللہ کہہ کے حضرات میں عرض کردہ پیا میرے آقا نے فرمایا حبشی بلاؤ، ایک عربی بلاؤ۔ سونیا حبشیاں چو کون حبشی؟ فرمایا بلال حبشی نو بلاؤ، بلال نو بلاؤ۔ سونیا عربیاں وچو کنو بلائیے؟ فرمایا علی بلاؤ۔ کنو بلاؤ؟ بولو بولو کنو بلاؤ؟ علی بلاؤ۔ میرے نبی نے فرمایا علی بلاؤ، تو پتہ چلیا علی دا کوئی جوڑ نہیں، علی دا کوئی جوڑ نہیں، مل کے پڑھ لو، علی دا کوئی جوڑ نہیں، علی دا کوئی جوڑ نہیں، حسنین دا بابا اندی مثل کوئی اور نہیں، علی دا کوئی جوڑ نہیں۔ نہیں انج نہیں، میرا دل کرتا ہے جی میں ذوق چ بولدا پیا علی دا ذکر کرنا، ایویں علی دے منن والے ہاتھ چک کے میرے نال پڑھ لینا، علی دا کوئی جوڑ نہیں۔ نور جمال بھائی توجہ کرے نہ دے ہاتھ ذرا کیچ کر، علی دا کوئی جوڑ نہیں، علی دا کوئی جوڑ نہیں، حسنین دا بابا اندی مثل کوئی ہو۔ یہ تو یہودیاں نے بھی منیا ہے، یہ تو یہودیاں نے بھی منیا ہے کہ علی تو بے مثل و بے مثال ہے۔ ایک باری مولا علی شیر خدا، میرے نبی دے ویر سنیاں دے پیر، اچھی بولو سنیوں کے ذرا گج کے بولو، میرے نبی دے ویر سنیاں دے پیر مولا علی مسجد دی طرف جا رہے ہیں نماز پڑھن واسطے، توجہ نماز دی واسطے مسجد وال جا رہے ہیں، سامنے 12 یہودیاں دا ایک گروپ، 12 یہودی آ گئے تے جان دے نہیں سن حضرت علی نو، آندیاں پوچھ دیں جدو ویکھیا نا آپ جا رہے ہیں مسجد دی طرف تے نواقف سن، پہلی مرتبہ مدینے چاہے آ کے کہندے نے اساں علی نو ملنا ہے، تے کہندے بھی علی نو ہی پہنے، علی کو پوچھ دے پہنے چونکہ جان دے نہیں سن، کہندے نے اسی علی نو ملنا ہے۔ مولا علی نے فرمایا کیڑے علی دی بات کر دے ہو؟ اکے جس علی دے بارے مدینے دے تاجدار ودوہا دے چہرے والے نے فرمایا آنا مدینۃ العلم وعلی بابوہا، اساں اس علی نو ملنا ہے، اساں اس علی نال ملاقات کرنی ہے۔ حضرت علی نے فرمایا جس علی نو تساں ملنا ہے او علی میں یہاں، اچھی کہہ دو سبحان اللہ، فرمایا جنہوں تساں ملنا ہے نا تو میں ہی ہاں۔ انہوں نے آکھیا اچھا تیرے بارے نبی نے آکھیا ہے آنا مدینۃ العلم وعلی بابوہا، سبحان اللہ۔ آپ نے فرمایا تو انہوں کوئی شک ہے؟ سبحان اللہ۔ تو انہوں کوئی شک ہے؟ انہوں نے آکھیا سانو شک تے نہیں،
لیکن یہ دسو تواڈے تو علاوہ بھی کوئی علی ہے مدینے چ؟ یقین نہ آیا نا آپ دے اتے، آپ دا قد ویکھیا، ویکھ کے تے پیروں تو لے کے سر تک نظر مار کے نا ایک یہودیاں دا سردار بولیا، کہندا تیرے تو علاوہ بھی مدینے وچ کوئی علی ہے؟ توجہ، تیرے تو علاوہ بھی کوئی مدینے وچ علی ہے؟ حضرت علی نے فرمایا تسی مدینے دی بات کر دیو، اللہ نے دوجا علی کائنات وچ نہیں پیدا فرمایا۔ فرمایا تسی مدینے دی بات کر دیو، اللہ نے تے دوسرا علی کائنات وچ نہیں پیدا فرمایا۔ انجے تے نہیں بو علی 36 سال دریائے چناب دے کنارے تے چلا کٹ کے ہر 12 سال تو بعد آواز آندی ہے، منگ کی منگنا ہے؟ عرض کی تھی میرے مولا مینوں علی بنا دے۔ فرمایا علی دوجا کائنات وچ نہیں بن سکتا۔ آخر تے 36 سالاں تو بعد میرے رب نے فرمایا علی تو نہیں بن سکتا، بو علی بنا دینے تیرے وچوں علی دی بو آئے گی۔ حضرات محترم آ کے کہندے نے تو علی ہے؟ اب میرے آقا مولا علی نے فرمایا ہاں میں علی ہوں، میں ہی نبی دا ویر ہوں، میں ہی علی المرتضی ہوں۔ انہاں کیا علی اسی آئے ہوں، اسی تیرے نال بحث کرنا چاہنے ہوں، اسی سوال و جواب کرنا چاہنے ہوں، اسی سوال کرنا چاہنے ہوں۔ حضرت علی نے فرمایا کی سوال کر دیو؟ اکھے اسی 12 لوگ ہاں، 12 آدمیاں دا گروپ پہ اساں 12 سوال کرنے نے۔ حضرت علی نے فرمایا پھر اکھے تو جواب دے دیویں اسی تیرے غلام بن جاواں گے۔ 12 سوال کرنے نے، جے 12 سوالاں دا جواب دے دیویں تے اسی تیرے غلام بن جاواں گے۔ حضرت مولا علی نے فرمایا پوچھو میں علی ہاں، پوچھو میں علی ہاں، مینوں پوچھو۔ پہلے نے سوال کیتا، انہاں آکھیا علی یہ دس او ایک کون ہے جندہ دوسرا کوئی نہیں ہے؟ پہلا سوال کیتا او ایک کون ہے جندہ دوسرا کوئی نہیں؟ حضرت علی نے دیر نہ لائی، آپ نے فرمایا او تے میرا رب ہے۔ مجھے کہتا سبحان اللہ، او تے میرا رب ہے۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ او تے میرا خدا ہے، او تے میرا رب ہے۔ انہاں دوسرا سوال کیتا، انہاں کیا او دو چیزاں دس جن دی تیسری نال کوئی نہیں؟ حضرت مولا علی نے فرمایا لیل النہار، او دو شیواں دن تے رات نے۔ کچھ بولتے رہو نا سبحان اللہ، ذرا گج کے میں بڑا چھیتی چلتا پیا، اے جی میں سپیڈ بس ودا دیندی نا صادقہ بادو چلے تے سمندری آ کے سپیڈ ودا دیندے ڈرائیور، میں سپیڈ اج ودائی ہوئی ہے تاکہ اپنے ٹائم وچ بہتیاں گلاں تانوں سنا لواں۔ حضرت مولا علی شیر خدا تو پوچھتے نے او دو دس جن دا تیسرا کوئی نہیں؟ آپ نے فرمایا او دن تے رات نے۔ انہاں کیا او تین دس جن دا چوتھا کوئی نہیں؟ آپ نے فرمایا میں دسنا وا۔ اکھے دسو؟ فرمایا لوح قلم کرسی اے تین نے، انہاں دا چوتھا کوئی نہیں۔ وہ آکھن لگے 4 10 جن دا پنجواں کوئی نہیں۔ آپ نے فرمایا تورات، زبور، انجیل، قرآن مجید۔ ایک پنجواں یہودی بولیا، انہیں آکھیا وہ 5 10 جن دی چھٹی نال کوئی نہیں۔ اے مولا علی تو سوال توجہ، او 5 10 جن دی 6ویں کوئی نہیں۔ حضرت مولا علی نے فرمایا فجر، ظہر، عصر، مغرب، ہاں عشاء نہیں ہونا تے پڑھتے جو کوئی نہیں ہو۔ فرمایا وہ 5 نمازاں نے، فرض 5 نمازاں نے۔ انہاں آکھیا مولا علی ٹھیک ہے 5 دی 6ویں کوئی نہیں، او 6 10 جن دی 7ویں چیز نال کوئی نہیں۔ حضرت مولا علی نے فرمایا خلق السماوات فی 6 ایام
ثم استوى علی العرش، اللہ نے 3 دنوں دے اندر 3 راتاں دے اندر زمین و آسمان نو بنایا ہے. اے 6 بندیاں نے 7 تے کوئی نہیں. انہاں کیا او 7 10 جندا 8واں کوئی نہیں. حضرت مولا علی شیر خدا آپ نے فرمایا ہفتے دیاں دیواراں 7 نے. اچھی کہہ دو نا سبحان اللہ اچھی. انہاں کیا وہ 8 10 جندا 9واں کوئی نہیں. آپ نے فرمایا 8 فرشتے نے جنہ اللہ دے عرش دے ستوناں نو پکڑے ہویا ہے. 8 انہاں کیا 9 10 جندہ 10واں کوئی نہیں. حضرت مولا علی نے فرمایا او حضرت صالح علیہ السلام دے باغی امتی سن. 9 انہاں دے نال 10واں کوئی نہیں. انہاں کیا او 10 10 جندہ 11واں کوئی نہیں. حضرت مولا علی نے فرمایا جیڑا امتی حج کرن جاوے مکے مدینے جائے حج دا کوئی رکن بھول جائے او 3 روزے اوتھے رکھے 7 آ کے اپنے گھر رکھے ان دا حج پورا ہو جائے گا. کیا علی 10 او 11واں 10 جندہ 12واں کوئی نہیں. حضرت مولا علی نے فرمایا یعقوب پیغمبر دے 11 بیٹے سن. اچھی کہہ دو نا سبحان اللہ. انہاں کیا علی گل ٹھیک ہے. ہن ساڈا آخری سوال. فرمایا پوچھو میں علی ہاں میں جواب دیاں گا. انہاں کیا 12 10 جندہ 13واں کوئی نہیں. مولا مشکل کشا بولے بغیر سوچن تو بولے. فرمایا 12 مہینے نے 12 مہینے نے کہہ دو سبحان اللہ. 12 مہینے نے عبد المطلب دے پتر بھی 12 تے جدو میں دنیا تے آیا وہ بھی تاریخ 12. جدو میرا نبی پیدا ہویا ہے وہ بھی 12. جدو انہوں دے سوالاں دے جواب مکمل ہو گئے ہن تونا تھلے ہو گئیاں مننا پیا. کہہ دو سبحان اللہ. ایک پھر وچوں کہنے لگا نہیں علی ایک اور سوال رہندا ہے. فرمایا پوچھو اخے تیتر سویرے سویرے کی آخدہ ہے؟ تیتر جانور ہے اس سویرے سویرے کی آدھا ہے؟ آپ نے فرمایا ہے صبح صبح آدھا ہے سبحان ربی الاعلیٰ. کچھ کہہ دو سبحان اللہ. انہاں کہ علی ٹھہری ایک اور جواب دے دیں. اے مور کی آدھا ہے. حضرت مولا علی نے فرمایا مور جدوں اپنے جسم وال ویکھ کے تے پیراں وال تکدا ہے کہندا ہے اللہ الصمد اللہ الصمد. اس ویلے پھر انہاں دا سردار بولیا. انہیں آکھیا علی یہ دسیں ہاتھی کیویں بنیا ہے؟ انہیں پھر سوال کیتا کہندا ہے ہاتھی کیویں بنیا ہے؟ مولا علی نے فرمایا ماں باپ دیاں نقلاں کردا اللہ نے ہاتھی بنایا. انہاں کہ علی سور کیویں بنیا ہے؟ آپ نے فرمایا نبیاں دیاں نقلاں کردا اللہ نے سور بنایا. اکھے علی اے باندر کیویں بنیا ہے؟ آپ نے فرمایا اے ولیاں دیاں نقلاں کردا اللہ باندر بنایا. علی نے جواب دیتے توجہ مکدی گل مقاماں جدو جواب ہو گئے مکمل. آخر تے جڑا انہاں دا سردار سی بابا بوٹا جی توجہ تواڈے ذوق نو سلامت اللہ سلامت رکھے. میں داد دینا انہاں دوستاں نو جڑے سفر کر کے آئے ہو. مولا علی کولو آخری سوال پوچھ دینے. آپ نے فرمایا ہن چھوڑو بھی مینوں نماز واسطے جان دیا. نماز دا وقت ہو رہا مینوں نماز واسطے جان دیو. انہاں کہا نہیں علی کو سوال ہے آخری ان دا جواب دے دے تے گل مکا دیئے. آپ نے فرمایا پوچھو. انہاں کہا علی او کیڑا جانور ہے جیڑا انڈے دیندا ہے؟ او کیڑا جانور ہے جیڑا بچے دیندا ہے؟ آپ نے تفصیلاً نہیں فرمایا. فرمایا جن دے کان اندر نے او انڈے دیندا ہے جن دے کان باہر نے او بچے دیندا ہے. اس ویلے انہوں نے حضرت مولا علی شیر خدا دے قدمہ سر نو چکایا کہندے نے علی بس اساں تینوں منے آئی علم دا بادشاہ ہن دیر نہ کر مدینے والے دا کلمہ پڑھاؤ. جدوں کلمہ پڑھ کے مسلمان ہو گئے تے ہاتھ جوڑ کے آتے نے علی دا کوئی جوڑ نہیں. مل کے پڑھ لو علی دا کوئی جوڑ نہیں علی دا کوئی جوڑ نہیں.
حسنین دا بابا اندی مثل کوئی اور نہیں۔ تو پتہ چلیا علی علم وچ بھی آلہ ہے، علی علم وچ بولو بولو علم وچ آلہ ہے، علی علم وچ آلہ، علی سخاوت وچ آلہ، علی تلاوت وچ آلہ، میں قربان جاواں علی ولادت وچ آلہ۔ ولادت ہوئی ہے خدا دے گھر دے اندر، بات لمبی نکلی میں مکمل کر دیاں۔ میرے نبی نے فرمایا دو انساناں نو بلاؤ، دو بندیاں نو بلاؤ، سونیا کنو کنو؟ فرمایا ایک حبشی بلاؤ ایک عربی بلاؤ۔ اچھی کہہ دو سبحان اللہ۔ ایک حبشی بلاؤ ایک عربی بلاؤ۔ تے جدوں حبشیاں دی واری آئی تے عربیاں دی واری آئی، حبشیاں وچوں حضرت بلال حاضر ہوئے، عربیاں وچوں حضرت مولا علی حاضر ہوئے۔ عرض کیتی سونیا حکم فرماؤ، حکم فرماؤ میرے محبوبہ۔ میرے آقا نے فرمایا علی میرے موڑیاں تے سوار ہو جا، میرے موڑیاں تے چڑھ جا۔ عرض کیتی سونیا بے ادبی ہے، تسی میرے موڑیاں تے سوار ہو جاؤ۔ میرے نبی نے فرمایا علی تو نہیں جاندا، آج میں مکے والیاں نو دسنا چاہنا علی کتنا بلند ہے۔ علی کتنا بولو بولو علی کتنا علی دا معنی بھی بلند ہوندا، یاد رکھنا۔ علی دا معنی کی؟ علی دا معنی کی ہے؟ بولو بولو علی دا معنی کی ہے؟ بلند۔ میرے نبی نے فرمایا میرے موڑیاں تے سوار ہو جا۔ حضرت علی موڑیاں تے سوار ہو گئے۔ عرض کیتے سونیا کی کراں؟ فرمایا بتاں نو گرا دے، بتاں نو ڈھا دے۔ حضرت علی بت ڈھاندے رہے، جدوں بت گر گئے میرے نبی نے فرمایا علی اے دس ہاتھ کتھے تک پہنچی آئی، ہاتھ کتھے تک پہنچی آئی؟ عرض کیتی سونیا مینو اجازت دیو خدا دے عرش دا پاوا پکڑ لواں، خدا دے عرش دا پاوا پکڑ لواں۔ میرے نبی نے فرمایا اے علی اے ہی دسنا چاہندا سا علی بلندے، علی بلندے۔ حضرات محترم علی نیچے آ گئے۔ میرے نبی نے فرمایا بلال، عرض کی تھی جی سونیا ہاتھ جوڑے، چونکہ غلام نے نوکر نے حبشی نے حبشے دے رہن والے نے میرے نبی دے سامنے آ گئے، اکھاں چکی ہوئیاں نے تے رو کے عرض کردے نے سونیا میرے کول گن کوئی نہیں، میرے کول دولت کوئی نہیں، میرے کول ناز کوئی نہیں، نخرا کوئی نہیں، میں کیڑی بات تے ناز کراں؟ بلکہ سلطان باؤ دی بات زبان ترجمہ کرنا چاہنا ہوں۔ حضرت بلال رو کے آتے نے میں کو جی اوے میرا دلی بر سونا جنہوں سمجھ آئیے کہہ دیو سبحان اللہ۔ حضرت بلال حبشی میرے نبی دے سامنے رو کے عرض کر دینے سونیا میں کو جی اوے میرا دل بر سونا تے میں کیویں اسلو اوے تے ویڑے ساڈے اوے وڑے دالا ہے اوے پہ لکھ وسیلے اوے کون بلال جن دے جسم نو جلایا گیا، تتی ریت تے لٹایا گیا،
तू तो मैं तो 1 घंटा मस्जिद च नहीं ना बह सकते, छेती होंदी है, साडा ध्यान कड़ी वाल होंदा है कि 10 मिनट शाह उत्ते ना लै जावे, छेती छेती असीं मसीतों निकलीए। लोग मसीते नूं भी थाना ही समझण लग पए ने कि जिद्दां थाने च बंदा घबरा जांदा है ना, इदां ही समझदे ने अजकल कुछ लोग। हज़रात मोहतरम लेकिन तवज्जो कर, हज़रत बिलाल हबशी, मेरे नबी ने फरमाया बिलाल करीब हो जा। तवज्जो, मेरे जुमलियां ते गौर करना है, मेरे जुमलियां नूं समझना है। फरमाया बिलाल करीब आ जा, बिलाल नेड़े हो जा, बिलाल नज़दीक हो जा। बिलाल नज़दीक होए, मेरे नबी ने फरमाया बिलाल आज तेरी मार दा मुल पान लगा। मेरे आका ने फरमाया बिलाल आज तेरी मार दा मुल पान लगा। अर्ज की सोनिया मैं तो मारा तुहाडे वास्ते खादियां ने, कमली वालिया मैनू उमैया ने अग दे उत्ते लटाया अंगारियां ते मैं सोनिया या रब वास्ते लेटिया या रसूल वास्ते लेटिया। उची आखो यार सुभान अल्लाह। हाय हाय बिलाल, वाह बिलाल तेरी अजमत तो कुर्बान जावां। मेरे आका ने फरमाया बिलाल जे तेरियां हड्डियां नूं साड़िया ने न ते अज मक्के वालियां नूं मैं दिखाना चाहना बिलाल ओथे चढ़दा है जिथे कोई नहीं चढ़दा पिया। हज़रात मोहतरम हज़रत बिलाल रोए, फिर मैं सुल्तान बाहू दी ज़बान तर्जमा करना चाहना हूँ। हज़रत बिलाल रो के आते ने तन तनूर हड्डा ते आही नाले तपाया ओ ते खून जिगर दे ओए मैं पेड़े करी के। अख्तर संधू साहब तवज्जो है ना, हज़रत बिलाल फरमाते ने खून जिगर दे पेड़े करके। हज़रत सुल्तान बाहू तर्जमा करते ने, आप फरमाते ने खून जिगर दे ओए पेड़े करके असा इश्क पले थने ओए लाया बर प्याला ओए खिज़ीर रो पीता ते सानू मुर्शद आपे पिला या मेरे आका ने फरमाया बिलाल काबे की छत पे चढ़ के, मकसद मेरा ये मौजू नहीं है, मौजू है मौला अली। कह दो सुबहान अल्लाह। अली दा मकाम वेख, अली दी अजमत वेख, अली दी शान वेख। मेरे आका करीम ने हज्जतुल वदा दे मौका ते मेरे आका ने मकाम गदीर ते गदीर खुम ते सरकार ने सहाबा नू जमा फरमा के, तवज्जो मेरे नबी ने सहाबा नू जमा फरमा के मेरे आका ने अली दे बाजू नू पकड़िया, अली दे बाजू नू पकड़ के इंज बुलंद फरमाया, फरमाया मेरे सहाबा अर्ज़ की जी सोनिया, फरमाया मन कुन तो मौला फ़अलियुन मौला। कुछ कह दो सुभान अल्लाह। मेरे नबी दी ज़बान है, मेरे नबी दी ज़बान साढ़े वास्ते कुरान। मेरे नबी ने हाथ पकड़िया, राणा तवज्जो कर, हाथ पकड़ के मेरे नबी ने फरमाया मन कुन तो मौला फ़अलियुन मौला। मेरी सरकार ने फरमाया मेरे सहाबा जिंदा मैं मौला होंदा अली मौला। बुलंद आवाज़ नाल, बुलंद आवाज़ नाल, बुलंद आवाज़ नाल। हज़रत मोहतरम मेरे आका ने फरमाया मन कुन तो मौला फ़अलियुन मौला।
ان دا معنی سادہ جہا ہے، جندہ میں مولا اندہ علی مولا۔ کہہ دو سبحان اللہ۔ نبی نے فرمایا جندہ میں مولا اندہ علی مولا۔ ان میں ونڈ بھی کراں مسئلہ تاکہ سمجھ آ جاوے۔ اوتھے صدیق اکبر بھی موجود سن، عمر فاروق بھی موجود سن، عثمان غنی بھی موجود سن، طلحہ زبیر بھی موجود سن، عبد الرحمن بھی موجود سن۔ میرے آقا نے فرمایا جندہ میں مولا اندہ علی مولا۔ سب تو پہلے مجمع دے وچوں اس پورے اجتماع وچوں حضرت عمر فاروق کھڑے ہو گئے، حضرت عمر کھڑے ہو گئے، کھڑے ہو کے فرمایا باخ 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 باخ، اندہ مانا ہے واہ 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 واہ۔ حضرت عمر نے فرمایا علی تو مومنہ دا بھی مولا میرا بھی مولا۔ فیصل آباد والے ہو، آج عمر تے علی نو لڑایا جاندہ ہے۔ لوگ کی بکواس کر دینے کہندے نے علی تے عمر دا جھگڑا رہا، علی تے ابو بکر دا جھگڑا رہا، علی تے عثمان لڑ دے رہے۔ نا میرے رب نے فرمایا یہ رحماء بینہم ہے، یہ آپس وچ رحم دل نے، آپس وچ رحم دل سن، راضی سن آپس وچ، لڑائی کوئی نہیں۔ جے لڑائی ہوئے تے حضرت عمر نو کیڑی ضرورت سی علی دے نعرے مارن دی؟ اچھی کہہ دو نا سبحان اللہ۔ اور صوفی عبد المجید کیڑی ضرورت سی حضرت عمر فاروق نو؟ حضرت عمر کھڑے ہو گئے، فرمایا باخ باخ۔ رانا صاحب توجہ، رانا آفتاب صاحب، حضرت عمر فرما رہے نے باخ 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 باخ، اندہ مانا ہے واہ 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 واہ۔ اے علی تو میرا بھی مولا، دنیا والیاں دا بھی مولا۔ جنوں عمر مولا مننے، قادری صاحب جنوں عمر مولا مننے، انہوں سنی مولا کیوں نہ مننے؟ اچھی بولو نا۔ اور بابا سلیمان جنوں عمر فاروق مولا مننے، انہوں سنی کیوں نہ آکے من کن تو مولا فعلی مولا۔ فرمایا جندہ میں مولا اندہ علی مولا۔ کیوں؟ اس دی وجہ کی سی؟ ویچی ہو جائے بندے سن جنہاں نو ڈیڈ پیڑ ہوندی پئی سی، ادوں بھی ہن بھی ہوندی تے ادوں بھی ہوندی سی، وہ نہیں سی من دے مولا۔ اختر سندھو صاحب تسی مدینہ ٹاؤن وچ آئے ہو، اینا سفر کر کے میری بات نو سمجھو۔ ادوں بھی کئیاں نو روڑا سی کہ علی نے اپنے چاچے دے پوت نو مولا بنایا ہے، اعتراض بھی ہوئے، پھر جھگڑا بھی ہویا، پھر بعد ایک ایسا موقع آیا، پھر اس تے بحث چھڑ گئی۔ جدو بحث چھڑی حضرت مولا علی کھڑے ہو گئے، فرمایا تواڈے وچوں کون ہے، تواڈے وچوں کون ہے جن نے میرے نبی دی زبان وچوں سنیا سی من کن تو مولا فعلی۔ جدو روڑا پیا، جدو جھگڑا ہویا، بابا حنیف قادر کے وچوں آیا، ذرا توجہ کر، روڑا پہ گیا، حضرت علی سامنے آ گئے، فرمایا تواڈے چوں کون ہے جن نے میرے نبی دی زبان وچوں سنیا سی من کن تو مولا فعلی مولا۔ بیک وقت 3 صحابہ نبی دے کھڑے ہو گئے، 3 صحابہ کھڑے ہو گئے، انہاں کیا سونیا اساں سنیا سی نبی نے فرمایا سی جندہ میں مولا ہوندا علی مولا۔ تو میں کیا انہاں کا علی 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 کردا اے جگ سارا، علی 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 اے علی علی کردا اے جگ سارا، علی ڈبیاں بیڑیاں اے اے چشتی
قادری تے نقش بندی اوے فیض ہوندے دیاں ناراں ساریاں اوے میرے بھائیو تے پھر جن نے علی نو شہید کیتا ہے ٹائم ہو گیا ہے 2-3 منٹاں وچ اپنی بات ختم کرنا چاہنا وہ بھی نمازاں پڑھن والا کافر نے نہیں مارے علی نو تے شہید بھی ادو کیتا جدو ماہ رمضان المبارک دا مہینہ تے تیرے تے میرے پیر مسلمانہ دے امیر المومنین نبی دے ویر علی فجر دی نماز واسطے اٹھے تو آپ دا معمول ہا جدو کرو نکل دے سن تے نماز دی صدا لاندے جاندے سن آؤ نماز واسطے عبد الرحمن ابن ملجم بے ایمان پرلے درجے دا تلوار لے کے انتظار اچ بیٹھا ہے زہر لگا کے تلوار دے اتے نہ ویکھو تے کم ویکھو عبد الرحمن تے کم کیے علی نو شہید کرنا چاہتا ہے مولا علی کرو نکلن لگے فرمایا لگدا ہے آج میرے نبی دی زبان تے سچ ہون دا وقت آ گیا ہے اینج آسمان نو ویکھیا آسمان دی طرف نظر اٹھائی فرمایا موت تو آنا تے ہے ہی پر آج علی تیرا مقابلہ کرے حضرات محترم حضرت مولا علی مسجد پہنچے پہلی رکعت فجر دی نماز ویکھو کیڈا ظلم کیتا ہے حضرت مولا علی نال جیڑا نبی دا ویر ہے جیڑا امیر المومنین ہے مسلح تے کھڑا ہوئے تلوار ماری تلوار نیچے تک چلی گئی آپ زمین تے گر گئے حضرت علی دی زبان اچ الفاظ نکلے اے اللہ میں کامیاب ہو گیا امام حسن مولا علی دے شہزادے امام حسن تے امام حسین آپ نے قاتل نو پکڑ لیا جس ویلے پکڑیا تے مارن لگے مولا علی نے فرمایا اے نبی دا گھرانہ ہے انہوں مارو نہیں انہوں شربت پلاؤ اچھی حوالہ کہہ دو سبحان اللہ فرمایا حضرت امام حسن بیٹا بولیا انہیں آکھیا بابا اے تیرا قاتل ہے اے شربت دے لائق نہیں فرمایا حسن میں دسنا جانا جیڑا نبی دے گھر وچ پلیا ہوئے ان دا ایک کردار ہے کہ وہ دشمنانو بھی شربت پلا دیں دینے وہ دشمنانو بھی شربت پلا دیں دینے مولا علی نے فرمایا میرے واسطے جڑا شربت لے آئے ہو میرے قاتل نو پلا میرے قاتل نو واہ سیداؤں تو اڈے اسلام تے کیڑے احسان نے آخری بات میرے آقا نے فرمایا قرآن علی نالے علی قرآن نالے اچھی کہہ دو سبحان اللہ بس گل مک گئی 2-3 منٹ دے اندر قرآن علی نالے علی قرآن دے نالے حق علی نالے علی حق دے نالے الحق مع علی والعلی مع الحق القرآن مع علی والعلی مع القرآن فرمایا قرآن علی نالے علی قرآن دے نالے اور قرآن بھی علی جیسا کسے نہیں پڑھیا میں آکھیا علی دی تلاوت بھی بے مثال توجہ علی کوڑے تے سوار ہوندے نے قرآن دی تلاوت شروع کر دینے کوڑے تے بیٹھ دینے قرآن دا ختم ہو جاتا ہے اینی حسین تلاوت ہے ایک پیر کوڑے دی رکاب دوسرا کوڑے دی دوسری رکاب رکھ دینے قرآن دا ختم ہو جاندہ ہے تے میں کمیں اس واسطے قرآن علی نالے علی قرآن دے نالے تے پھر علی دا تربیت یافتہ علی دا لال میدان کربلا دے اندر جدو سر حسین دا نیزے دی نوک تے چڑھیا حسین قرآن پڑھ دے بینے پھر میں نے آکھن دیو اسی خادم آل نبی دے تے ساڑی جند تے جان حسین دیتے پتر پھیرا سب راہ خدا کیتا کے ڈائے سان حسین اسا سنیا نو
نہیں بھولنا تے جیڑا پڑھیا قرآن حسین ممتاز کفن تے لکھ چھوڑو منڈا دین ایمان حسین اے ہے ذکر علی ذکر نہیں ختم ہویا وقت کافی گزر گیا ہے پھر انشاءاللہ زندگی دے اندر ایک دو گلاں بڑیاں اہم میں کرنا چاہتا سا لیکن وہ بھی وقت نہیں ملیا پھر زندگی نے وفا کیتی تے انشاءاللہ مولا علی دی شان دے اندر اگلی بات مکمل کر دیاں گا اللہ تعالیٰ میری تواڈی سب دی حاضری قبول فرمائے اللہ